پورے گروپ دی فرمائش آہی جی، تے وچ ہور دوستاں دی وی ہے۔ سائیں، میدانی علاقے دا لڑکا، پہاڑی علاقے چ پیار ہو گیا سی۔ او میں ملاقات دا منظر تہانوں وکھاونا ہے۔ واہ واہ۔ کہ ڈھلدی دیگر، امجد بھائی، ڈھلدی دیگر نماشاں توں پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا ہے۔ واہ واہ۔ منظر کشی ویکھنی ہے۔ جس بندے غور نال سنیا نا، میں انج سنیساں پیا، جس میں نظم ختم کیتی، او اپنے آپ نوں پہاڑاں چ سمجھسی پیا، میں ہن وی اتھوں ویندا پیا۔ واہ واہ۔ کیونکہ ٹیسٹ کرکٹ ہوندی ہے اپنی، جیہڑی ہوندی ہے نظم شاعر واسطے۔ سائیں، ڈھلدی دیگر نماشاں توں پہلے زرد سورج ڈلاندا ڈٹھا ہے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے، شاہ جی، تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھا ہے۔ حسین موسم، رنگین منظر، حسین موسم، رنگین منظر، پہاڑ اچے تے رستہ تنگ ہے۔ پہاڑ اچے تے رستہ تنگ ہے۔ فلک دی گوری جیہی وینڑی اتے کالے بدلاں دی پتلی ونگ ہے۔ فلک دی گوری جیہی وینڑی اتے کالے بدلاں دی پتلی ونگ ہے۔ شرابی جلوے پئے رقص کردن، ہر نظارے دا وکھرا رنگ ہے۔ واہ واہ۔ ہوا درختاں نوں جپھیاں پاوے، عجب پیار ہے، نرالا سنگ ہے۔ نرالا سنگ ہے۔ زوردار تاڑی ہونی چاہیدی جناب، زوردار تاڑیاں۔ تہاڈیاں محبتاں دا شکریہ۔ ہوا درختاں نوں جپھیاں پاوے، عجب پیار ہے، نرالا سنگ ہے۔ اور ندی کنارے اڈیک رکھ کے میں ہک مسافر نوں باہندا ڈٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھا۔ ڈھاندا ڈٹھا ہے۔ اچھا سائیں، ہن پہاڑ ہے، رستہ ہے، بدل ہن، ندی تے او جا کے بہہ گیا۔ اگلا منظر ویکھنا کہ دیوانگی دی اس کشمکش وچ پچھاویں اپنے توں آپ جھکے، سجن دے آون دا ہڈکا ہس، اکھیں مل مل کے راہواں تکے۔ پتر کھڑکے تے بھج اٹھیوے، ترکھے ساہواں نوں مسے ڈکے۔ گھاٹے رکھاں دی اوٹ لے کے اوہنوں تکے پر آپ لکے۔ اور چھنا چوری دا ہتھ تے چا کے میں چن پہاڑی توں لہندا ڈٹھا ہے۔ واہ جی واہ۔ چھنا چوری دا ہتھ تے چا کے، مہربانی۔ چھنا چوری دا ہتھ تے چا کے میں چن پہاڑی توں لہندا ڈٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھا ہے۔ اور اگلا بند جیہڑا میں ملاقات دا پڑھوں گا نا، اے بند سپیشل تریہاں دلہے جیہڑے انہاں دی نذر کر رہے ہیں۔ مہربانی۔ ترے دلہے انہاں دی نذر اے بند کر رہے ہیں۔ سائیں، چودھار پھلاں دی اچی واڑ آہی۔ وچکار گھاہ تے او دوویں بہہ گئے، ہک دی جھولی دوئے دا سر آہی، نین نیناں نوں تکدے رہ گئے۔ چودھار پھلاں دی، چودھار، ویکھو میں تاں اپنی نظم سنا رہیا نا، کماند آلیاں توں معذرت نال۔ چودھار، ہک تاڑی مریسو، چونکہ بند مسلسل۔ سائیں، چودھار پھلاں دی اچی واڑ آہی۔ ہن ذہن چوں گناہ کڈھو نا۔ واہ واہ۔ چودھار، اصل وچ نظم سن کے بندہ تھک جاندا، میں جٹ ہسا لواں۔ سائیں، چودھار پھلاں دی اچی واڑ آہی، وچکار گھاہ تے او دوویں بہہ گئے۔ ہک دی جھولی دوئے دا سر آہی، نین نیناں نوں تکدے رہ گئے۔ واہ واہ۔ ہوٹھ ہوٹھاں دے نیڑے ہو گئے، وال چہرے تے کھل کے ڈھے گئے۔ واہ واہ۔ او سال پورے دی اوداراں نے ہجر دے سارے تھکیڑے۔ واہ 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 واہ، ہجر دے سارے تھکیڑے لہہ گئے۔ سال پورے دی اودار، مہربانی ملک امجد صاحب۔ ملک امجد کھوکھر صاحب، ماشاءاللہ، دلہا صاحب کیا کہنے۔ سال پورے دی اوداراں نے ہجر دے سارے تھکیڑے لہہ گئے۔ اور سکدیاں باہواں دی بکل وچ بدن ریشمی لہراندا ڈٹھا ہے۔ ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھا ہے۔ اور سائیں ڈراپ سین، ایندا آخری بند ہے۔ اچھا، ڈھلدی دیگر ملے آن تے وکھیا ہے کہ نماشاں ڈھلیاں تاں ہوش پرتے۔ واہ واہ۔ بھج کے اٹھے رسوائی دے ڈر توں، وسیب اپنے دا علم ہانے، ٹر پئے شودے خدائی دے ڈر توں۔ واہ واہ۔ نماشاں ڈھلیاں تاں ہوش پرتے۔ جی ہاں۔ بھج کے اٹھے رسوائی دے ڈر توں، وسیب اپنے دا علم ہانے، ٹر پئے شودے خدائی دے ڈر توں۔ گل اچ باہواں ملن دے وعدے، قسماں چاون تنہائی دے ڈر توں۔ واہ واہ۔ ہسن اپنے مقدراں اتے، نالے روون جدائی دے ڈر توں۔ واہ واہ۔ ہسن اپنے مقدراں اتے، نالے روون جدائی دے ڈر توں۔ ہک دا قاسم گھر ہا نیڑے۔ واہ واہ۔ ڈوہا دھکے سفراں دے کھاندا ڈٹھا ہے۔ آہا۔ ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا۔ ڈھاندا ڈٹھا ہے۔ زوردار تاڑی سناؤ جی، زوردار تاڑیاں۔ ماشاءاللہ۔ صابری موویز اینڈ ساؤنڈ سسٹم ساہیوال، کرامت حسین صابری صاحب، ماشاءاللہ۔ میرا محبوب میرے گھر آ گیا ہے۔ دل دیوانے دا اج حوصلہ ویکھنا ہے۔ جیو۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا۔ صلہ ویکھنا ہے۔ جیہڑے بریک سماعتاں والے لوکاں واسطے میں آہندا پیاں، جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ اور پراہنے نوں بہاون دا ول وی سکھ لو کہ سیج سدھراں دی ریشم دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ سجا چھوڑے۔ واہ واہ، واہ واہ۔ سیج سدھراں دی ریشم دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ سجا چھوڑیا ہے۔ جیو۔ خود قدماں چ بیٹھا میں ہتھ جوڑ کے، اونوں رنگلے پلنگ تے بہا چھوڑیا۔ واہ واہ، واہ واہ۔ خود قدماں چ بیٹھا میں ہتھ جوڑ کے، اونوں رنگلے پلنگ تے بہا چھوڑیا ہے۔ دھکے دے کے دکھاں نوں چک چھوڑے۔ جیو۔ نال درداں دے تعلق ونجا چھوڑیا ہے۔ او متاں مہمان تک کے ناراض ہو پوے، سنجی غربت نوں گھر چوں بھجا چھوڑے۔ ماشاءاللہ، ملک اظہر صاحب، ملک تحسین صاحب، ماشاءاللہ۔ متاں شکریہ جی۔ مہمان تک کے ناراض ہو پوے۔ حوصلہ افزائی دی شکریہ۔ سنجی غربت نوں۔ ایہہ ضروری نہیں کہ ساریاں نظماں عورتاں واسطے ہوندیاں نیں۔ عقیدت والے لوگ میرے نال توجہ، ذہن رلا کے سنیا ہے۔ سیج سدھراں دی ریشم دے وانگوں وچھا، اتے پھلاں دا تکیہ سجا چھوڑیا ہے۔ جیو۔ خود قدماں چ بیٹھا میں ہتھ جوڑ کے، اونوں رنگلے پلنگ تے بہا چھوڑیا ہے۔ بہا چھوڑیا ہے۔ دھکے دے کے میں دکھاں نوں چک چھوڑیا ہے۔ واہ واہ۔ نال درداں دے تعلق ونجا چھوڑیا ہے۔ جی ہاں۔ او متاں مہمان تک کے ناراض ہو پوے، سنجی غربت نوں گھر چوں بھجا چھوڑیا۔ بھجا چھوڑیا ہے۔ واہ واہ۔ ملک پرویز پتوکی صاحب، ماشاءاللہ۔ مست نظراں چوں پی کے ڈلاندا پیاں۔ مست نظراں چوں پی کے ڈلاندا پیاں، تائیں تاں ڈھاندا پیاں جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا ہے۔ مست نظراں چوں پی کے ڈلاندا پیاں، تائیں تاں ڈھاندا پیاں جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا ہے۔ جو انہاں باہیں دا اج آسرا ویکھنا ہے۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ اچھا، ہن مہمان دی خاطر تواضع کیویں کیتی ہے؟ آہندا، بزم ساقی دی رونق ودھاون کیتے، راگ ایمن دی ٹھمری سناون کیتے، حوراں لے کے ڈھولک رباب آ گئی۔ واہ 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 واہ۔ توجہ جی، توجہ۔ جی ہاں۔ بزم ساقی دی، اگوں مہمان وی شان والا ہے نا جی۔ بزم ساقی دی رونق ودھاون کیتے، راگ ایمن دی ٹھمری سناون کیتے، حوراں لے کے ڈھولک رباب آ گئیاں۔ کجھ شرما کے پردے چ لکیاں رہیاں، احتراماً ادب توں جھکیاں رہیاں، کجھ مستی دے وچ بے نقاب آ گئیاں۔ کجھ مستی دے وچ بے نقاب آ گئیاں۔ وقت نپ کے ضعیفی نوں کنڈ کر گیا، پریاں ہتھاں تے چا کے شباب آ گئیاں۔ واہ واہ۔ وقت نپ کے ضعیفی نوں کنڈ کر گیا، پریاں ہتھاں تے چا کے شباب آ گئیاں۔ رکھ کے پلکاں دے تھال اچ ماضی دے ورقے، اکھیں اکھیں نوں دیون حساب۔ رکھ کے پلکاں دے تھال اچ ماضی دے ورقے، جیو۔ اکھیں اکھیں نوں دیون حساب آ گئیاں۔ اور گلاب نرگس چنبیلی جھگڑدے رہے، چمبا مروا وی کجھ دیر لڑدے رہے۔ ہر دی ضد ہئی جو معنی خدا ویکھنا ہے۔ واہ واہ، واہ واہ۔ جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ جیو۔ سائیں، ایہہ سارا کجھ تاں مہمان دا اندر ہوندا پیا ہی نا، باہر شہر اچ کی ہوندا پیا ہی؟ آہندا ہے، اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں، اسے جملے نوں پکھو ہلائیندے رہے۔ جیو۔ اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں، اسے جملے نوں پکھو ہلائیندے رہے۔ حسب توفیق لگدے بازاراں دے وچ وصل ساڈے دے جھنڈے لوائیندے رہے۔ واہ واہ۔ جتنا کوئی اپڑ سکدا ہی نا۔ حسب توفیق لگدے بازاراں دے وچ ملک اخلاق احمد صاحب۔ ساڈے دے جھنڈے لوائیندے رہے۔ اور بندے حاسد وی ہوندے نیں ہر شہر وچ۔ بندے حاسد وی ہوندے نیں ہر شہر وچ۔ واہ واہ۔ غلط سوچاں دا نقشہ بنائیندے رہے۔ اوندی دولت دا اعتراف کردے رہے، میری غربت نوں پتھر مریندے رہے۔ اوندی دولت دا اعتراف کردے رہے، میری غربت نوں پتھر مریندے رہے۔ اور جھاتی پا کے میں چیراں چوں باہر ڈٹھا۔ جیو۔ ہر بشر دی زبان چوں سنی ہک صدا۔ واہ واہ۔ کی آکھن؟ اساں کلی چ بیٹھا ہویا شاہ ویکھنا۔ آہا ہا ہا ہا۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ پیر عبدالستار شاہ قریشی صاحب، ماشاءاللہ۔ ملک پرویز پتوکا صاحب، شکریہ۔ سائیں، اوندی آمد توں لکھ واری صدقے ونجاں، اسے جملے نوں پکھو ہلائیندے رہے۔ حسب توفیق لگدے بازاراں دے وچ وصل ساڈے دے جھنڈے لوائیندے رہے۔ بندے حاسد وی ہوندے نیں ہر شہر وچ۔ غلط سوچاں دا نقشہ بنائیندے رہے، اوندی دولت دا اعتراف کردے رہے۔ میری غربت، او بیٹا سیکس نہ کرو۔ میری غربت نوں پتھر مریندے رہے۔ اور جھاتی پا کے میں چیراں چوں باہر ڈٹھا، ہر بشر دی زبان چوں سنی ہک صدا۔ اساں کلی چ بیٹھا ہویا شاہ ویکھنا ہے، جیہڑیاں جگراتے دی سولی تے ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔ جس ویلے اے باہر تماشا ہئی نا، اس ٹائم مہمان آکھیا، ساری زندگی توں انہاں نال لڑیا ہیں، اج میں باہر نکلن دے۔ اج اے تینوں میں ٹھل دینا۔ اس ویلے ہتھ بنھ کے آہندا ہے، آخری مصرع نظم دا میں اپنی روانگی نال آکھساں، لیکن تساں ہک ہک لفظ وچ رہنا۔ جس ویلے مہمان آکھیا نا جی میں تینوں ٹھل دینا، تے اس ویلے ہتھ بنھ کے آہندا ہے، آہندا میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ہے، توں باہر نہ جا۔ میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ہے، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا پر بنامِ خدا، نہ زلفاں ہٹا نہ جلوہ وکھا، توں وکھیسیں ادا ہوسی خلقت فنا، نہ قیامت بنا۔ واہ، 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 واہ۔ توجہ جی، توجہ۔ ہن میں تے تہانوں موسیقی نہیں سنیندا کھڑا، دو مزے دے رہیا نال گلوکاری دا وی۔ سائیں، میرا محبوب سادہ تے بھولا جیہا، اے چلاکاں دا شہر ای، توں باہر نہ جا۔ حسن تیرا بجا پر بنامِ خدا، نہ زلفاں ہٹا نہ جلوہ وکھا، توں وکھیسیں ادا ہوسی خلقت فنا، نہ قیامت بنا نہ ذرا مسکرا۔ او چپ چاپ چر تائیں سوچیندا رہیا، میں نپ کے موٹن کھلوتا رہیا۔ باقی خلقت کجا، کنڈا کٹے ہوا، نالے دیوے صدا، آکھے پردہ ہٹا۔ اج میں قاسم تیرا دلربا ویکھنا ہے۔ واہ، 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 واہ۔ اج میں قاسم تیرا دلربا ویکھنا ہے۔ ماشاءاللہ، استاد قاسم علی کلوان صاحب کیا کہتے ہیں؟ ٹنگیاں رہیاں، انہاں اکھیں نوں ملدا صلہ ویکھنا ہے۔